مصائب تھوڑا کھول دے اس کو، کھول دے کھول دے کھول دے کھول دے، بس ٹھیک۔ یا ابا عبداللہ الحسین، بس ٹھیک ہے، چھوڑ دو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ جس بی بی دے نام نال اے دن اور اے مجلس منصوب ہے، شریکت الحسین محافظہ نسل امامت، بی بی دی عظمت تے صلوات تلاوت فرما، صلی علیہ۔ پروردگار بحق اہل بیت، صبح تو لے کے اس وقت تھی اور اس وقت تو لے کے اختتام تک دی عبادت خدا اپنے دربار وچ قبول فرما۔ بہت ہو جتنے ہو کافی ہو، مولا حضرت امام زمان دے ظہور پر نور تاجیل فرما۔ جتنے امام مظلوم دے ذاکرین پڑھ گئے، جنہ جنہ بعد پڑھنے، خدایا سارے اندی عبادت دا بہترین اجر عطا فرما۔ کیا پتہ کس دی آمین جلد سنی جائے، خدایا قبر امام حسین دی زیارت نصیب فرما۔ پریشان حال مومنین دی پریشانیاں بحق حسین ابن علی مالک دور فرما۔ لمبی مجلس دا ٹائم نہیں، جو وقت دامن ہے اتنا ہی پڑھنا ہے۔ 3 خون ایسے جو آج تک بند نہیں ہوئے۔ میں پھر لفظ دہرا دینا، 3 خون ایسے ہیں جو آج تک بند نہیں ہے۔ اگر میں جملہ تبدیل کر لاں تو 3 خون ایسے ہیں جڑے آج بھی قبر اچ بھی جاری ہیں۔ پہلا خون ہے محمد مصطفیٰ دی دھی دے پاسے دا، الحمدللہ چلو جس ہائی کیتی ہے، جڑا آج بھی پہلو تو جاری ہے، اور اس خون نو بند کرن دی کوشش مولا علی نے کیتی آئی۔ غسل دین تو بعد علی نے 7 چادرہ دا کفن پوایا آئی۔ الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ لیکن ارمان پہلی چادر رکھی رنگ بدل گیا، دوسری رکھی رنگ بدل گیا، تیسری رکھی رنگ بدل گیا، ٹیکسلے علیہوں 7 چادراں پوا کے علی فرمایا بطول بابے دے سامنے شکایت نہ کرے، میں علی بڑا مجبورا۔ یہ پہلا خون ہے جڑا آج بھی جاری ہے، اور دوسرا خون ہے مولا علی دی دھی دے زخمی سردہ۔ میں کوئی خود نو منوان واسطے نہیں، میں نے جو حکم دیتا نے میں ایک گل کر کے میں مسائب دا وین کرنا چاہنا۔ حضرت سجاد علیہ السلام شام چو جدہ آئے ہیں تے مولا شام تو بعد جتنیاں بھی نمازاں ادا کی تھیں، مولا ہر نماز ایک بندے دا نام دعائے قنوت لے کے اس تے لعنت کر دیاں۔
مولا لعنت کیتی ہے نماز مکائی ہے صحابی سامنے آ کے دے مولا اس حارث ابن نوفل تے اتنی لعنت کیوں کر دے ہو قاتل تو اور بھی بڑے ہیں جے ہائے کرے ہے تو مڑ آج دے دن نو سامنے رکھ کے ہائے کرے ہے فرمائے نا اس واسطے لے کے لعنت کردہ اے او ظالم آئی جس شام تک میری ماں نو سمن نہیں دتا مرحبا رونا لے اے او ظالم ہے جس شام تک میری ماں سیدانو سمن نہیں دتا شام دے راہ ایک جگہ تے جناب زینب سلام اللہ علیہ دی تھکی جو ہائی بی بی سہارا لے است بی بی دی اکھ لگ گئی مطمئن ہو کے اس تو پڑھدا پہ جو کسی ایک دا آنسو ایتھو رخسار تک پہنچ جائے شور نہیں پانا گل سمجھانا چاہنا یہ تو بی بی زینب دی اکھ لگی نا دعا بے غیرت ہو سنوادہ تیری ڈیوٹی نہیں بھئی اس دی اکھ نہ لگے اوے کھلی دی دھی سم گئی باب الہوائی دا جھولا میرے سامنے میں قسم نہیں چاہتا لیکن اس جھولے تے ہاتھ رکھ کے پیادہ جے او ظالم ہاتھ ہے کوئی شاید چاہ لئیے اے ادوں اے چاہ کے ٹریا ادو 4 سالہ دی معصومہ دوڑی او مردائی اے مستورائی معصومہ دے پہنچن تو پہلے اس ظالم کو ایو جیا ظلم کر چھوڑیا جو پھر او خون آج شہادت تک بند نہیں ہویا پہلا خون ہے رسول دی بیٹی دے پہلو دا دوسرا خون ہے مولا علی دی دھی دے زخمی سردہ سارے ہی متوجہ ہو ماں دیاں جہلیاں لا مجلساں سن رہے ہو 2 خون میں اندس بیٹھا اگر متوجہ ہو تو تیسرا خون تسا میں اندس دے ہو شاید تسی نہیں پہنچے تیسرا خون ہے ایک 4 سال دی سیدادی دے زخمی کرنا زخمی کرنا دا خون جڑا آج تک بھی جاری ہے اور قبر اچھ بھی بند میں جو حکم ہے میں ایک روایت پڑھ دا میرے بعد مولا دے ذاکر پڑھ سن شام دے راہج اللہمان واللفیز آگئے مہدی لکھنوی لکھے ایک جہت ہے سادات دے اجڑے قافلے نو بہایا نے اور بہایا انج کر کے نے اگر ادب سمجھ جاؤ اٹھ بیٹھے ہن چھانتے علی دیاں دھیاں بیٹھی ہن دھکتے جو رو رہے ہو اپنے خلوص نہ رو رہے ہو میرا مطالبہ نہیں ڈھیر رو وہ اپنے درد نہ رونا جس جتنا رو لینا ہے کوئی میرے تے احسان کسی دا نہیں اٹھ چھانتے امیر مولا دیاں دھیاں دھکتے 4 سال دی سیدزادی انج ہاتھ ودین حضرت امام سجاد کو لا کیا دیئے سجاد کتنے بندے آئے کرو گے تیری امامت دی قسم میں میں نو اتنا جگایا نے میری نظر مک گئی میں صدقے جاواں میں نو اتنا جگایا نے سجاد نظر ختم ہو گئی جاگ جاگ تھک پئی امام سجاد فرمائے میرے کول آئی کیوں ہے ادھی میں امام دی دھیاں تیرے جیسے امام دی بہناں اور امام دی پھپھیاں اور سامنے ایک چھوٹا جا درخت نظر آندہ ہے اگر اجازت دے میں تو میں درخت سائے تھلے تھوڑی دیر واسطے سمپا گا متوجہ ہی بندے رو سکدن امام سجاد نے دیتی اجازت رسیاں لے ہتھن الماسوم اٹر پہ آگئے مہدی لکھنوی جملہ لکھیا لیکن سمجھ نہیں آ سکیا بھئی وہ جملہ کے یا پتہ نہیں توڑے کوئی سمجھ دے یا نہیں سمجھ دے انہوں نے لکھیا رسیاں لے ہتھا نال بی بی چھوٹا جو تکیہ بنایا جڑے نہیں سمجھے میں توڑے کو لے پوچھ دا جندے ہاتھ بدے ہوئے ہیں اس تکیہ بنایا کی گئی آئی آؤ جی بسم اللہ جس دے ہاتھ بدے ہوئے ہیں اس تکیہ کی میں بھائی آگئے میں اور جلدی کر لینا جدے ہاتھ رسیاں جپا بندن آگئے مہدی لکھنوی دی روایت کتاب سکینہ بنت الحسین مولا دے ہر ذاکر اپنے اپنے رنگے چھ روایت پڑھی ہوئی ہے اے کونیاں نال بی بی چھوٹا جیا تکیہ بڑا جو مجھ سوڑ رہے ہو توڑے کو لو پوچھداں رخسارہ سجا رکھے اس یا کھبا
نہ سجا رخسار آئی نہ کھبا رخسار آئی، کیونکہ دونوں کن بی بی دے زخمیاں اگے میرے تو پہلے بھی ایو گل سن گئے ہو۔ بی بی نے نا نمازی باپ دی بیٹی آئی سجدہ شکر سر رکھے ہے، میں اتنا ہی ادب کر سکتا، ادوں لگ گئی جناب معصومہ دی آنکھ، اے علم عباس دے سائے تھلے کھڑا ہو کے پیدا آغا مہدی نہ لکھدا میں کدی ممبر تے نہ پڑھدا، ادوں آنکھ لگی ہے تے ظالم اتنی جلدی قافلہ ٹوریا ہے، بھرا ٹر گیا تے بہن جنگلہ کلی رہ گئی۔ مولا ہائے قبول فرما رہے، بھرا ٹر گیا بہن جنگلہ بولو بہت سونا رو رہے ہو، کلی رہ گئی۔ خولی بغیرت کو لائی حضرت امام حسین دے سارا لسانگ، خدالے مدد تھوڑے جے فاصلے تو بعد میرے ہاتھ چو سانگ چھٹ کے زمین چلے گئی، جوانی نے سارا زور مارے لیکن سانگ نہیں نکلی، کوئی تدھی رکھنا لتڑ پے گا دا جدہ میں اتنا ویکھیاں تا قیامت دا منظر آئی، چونج نیزے تے ضعیف پیو دا کٹے ہو یا سارے کدی سجے پھر دائی کدی سارے کھبے پھر دائے، بہت سونا رو رہے ہو، کدی سامنے دے دین کدی پچھا دے دین، جی میں امام حسین نہ کوئی چیز ڈھونڈ رہے ہو، اس پھر زور لایا پھر سر نہیں نکلیا، ہون اتھے آئے جتھے توڑا میرا چوتھا امام خون رو رہے ہیں، معاف کرے ہے میں اتنا ہی ادب کر سکتا، اس مولا سجاد تو انج پوچھے ہے جو مولا دے کپڑیوں پر رنگ سرخ ہو گیا۔ حضرت سجاد فرمایا میں نو کیوں مار دیں، ظالم آدھے میں بڑی کوشش کی تھی، تیرے بابے دی سانگ زمین ہے لہ گئی اور نکل دی نہیں۔ امام سجاد جناب زینب کھل چلے گئے، بیعینی اے ہاتھ رکھ کے پیدا جو لفظ ہے وہی کھڑا پڑھ دا، مولا سجاد نے اپنی ماں جناب زینب نے فرمایا میری کانڈ تے ہون خالی جا کوئی نہیں، بھرا تو پوچھ کیوں نہیں ٹردا، جی میں جو رسیاں پا کے بی بی بیٹھی ہے، بی بی فرمایا حسین اس ویلے ٹر نہیں جدہ میرا آخری سہارا ہی مک گیا، کیوں نہیں ٹر دے، امام حسین فرمایا میں تندہ محرم ایک امانت دے کے گوائی، میری دھی سکینہ پچھلی منزل تے رہ گئی ہے، میں پیوہاں سکینہ نہ آئی میں شام کوئی نہیں جانا۔ سارے گل سمجھ گئے ہو، دو ہستیاں بیٹھیاں میں تو بڑی جلدی کر آیا، میں انہاں بھائیاں ممبر دے دیا، میری دھی نہ آئی میں شام نہیں جانا۔ ایک گل سن لئیے میرے چوتھے امام کے بہن رہ گئی، اجازت ہے ایک وینٹ کرا بابا جی، چوتھے امام سنیا نا کہ بہن رہ، بھائی تھوڑا جی آواز مہربانی کرنا اور دینا، میری بہن رہ گئی، خون آیا میرے مولا دیا کنج، اور ظالم کو لوانج کیا دن، ظالم میری بہن رہ گئی ہے، ہائے کرے ہے تو جنازے علی کرے ہے، تنزیہ لے جنال ہس کے ابا کیوں یا جو رہ گئی ہے، مولا آنسو قبول کرے جدی آئے آگی، ظالم دے سجاد بچے تو اگے بھی جھنڈے آئے، امام اجن حیاء کار پہلے پترین اے غیرت دا مسئلہ، او ظالم میری بہن نائی میں شام نہیں جانا، ظالم دے سجاد تیری ماں دے اٹھنو تازیہ میں مرسا، دے تیری ماں دا اٹھر پیا تیرا بابا ٹر پشے، بابا ٹریا تے تمہیں ٹر پشے، پتھر دلوی تے نہ ہائے کرے، جملہ جناب زینب دے کنا تئی آیا نیمی آدھی جو کر نہیں کر لے میں شام نہیں جاڑا، منبر دی قسم میں بدے ہاتھ اٹھ دی گردن تے رکھ کے بی بی آدھی اللہ دا حیوان میں غازی دی بھیڑا، بی بی آدھی میں پیا دیا مر گیا ہون پیر نچایا، تیری ہائے نکلی اٹھ لیا گوڑیاں لگ گئی ہے، دن حوصلے لے آکھے جدہ شام آ گئی ہے، قیدن بی بی اوے لے آکھے جدہ شام آ گئی ہے، کربلا حکم دے تینہ نے کول مدین، آخری دو جملے میرے حصے دے آنسو آ گئے، حکم دیندہ
नाने कोल मदीने ले जाइया, शराबी दा दरबार बेगैरतां दी पेशी नेड़े आ गई। बहुत सोहना रोंदे हो मौला दियां धियां नूं, हालात बन गए, न प्यू टुरदा न बीबी दा महमल ते न रत रोंदा फिरा। जुमला ना होंदा मैं कदी न पढ़दा, हर ज़ाकिरे जुमला अपने रंग च पढ़िया। जदा ए हालत बन गई है, ए बेगैरता दे ज़ज्जर बिन कैस नूं सदो। ए ओ ज़ालिम जेड़ा मुहर्रम इमाम हुसैन दे मत्थे ते एक पत्थर मारिया, आदे वन सकीना न लाया, ज़ालिम लोहे दा ताजिया नचाया। बीबी ज़ैनब आदिया मेरा अल्लाह मेरी धी दे छुड़ावे वाला कोई, मेरा अल्लाह मेरी धी दी मदद कर, पत्थर दे लोई ते न रोवे। हमीद इब्ने मुस्लिम दे हाथ च कलम ढटा, जनाब ज़ैनब दे मामल दे कोल आके आंदे मीमी इजाजत दे मैं तेरी धी बचा ले आवा। हमीद आदा ओदा घोड़ा पहले दौड़िया, मेरा घोड़ा दे बाद दौड़ा, आदा मेरा घोड़ा टिब्बे तू नठे, कयामत दा मंजर। 4 सालां दी बच्ची आई, वाल खुले कै वेले सज्जे दौड़ दी आई, कै वेले खब्बे दौड़ दिया, रस्सियां ले हाथ वजा के आदि आई बाबा बुरा छोड़ गया, आदि आई बाबा जंगलों का माहौल अम्मा शाम लगी गई। एक जुमला मैंने अपने बुजुर्गों का याद आ गई है। हमीदा दे मेरे अपड़न तो पहले बेगैरत ले आए, माफ करे आए, मैं वो डरी है बच्ची दे दो हाथ न खुले, सज्जे हाथ नाल बेगैरत तमाचा मारे, तमाचा मार के अदा खंदे हुकाम दे नाल तू सम गई मैनू दस चाहे मते इमाम सातंग ठीक मासूम की मुश्किल नाल कलाम बीबी दिए मैनू ना मारे, मैं वाल ना समझा ना कर मोल, आराम मेरा कोई नहीं रहिया, बन दे मेरी अमड़ी तुर गई। शाम हमीदा दे मैं अगा वधिया, ए सैयदन होर किथे मैनू नहीं पता। आदे मैं आखिया तेन घोड़े ते बहावा, मर तक नहीं जाना, पिछड़ के आदिए हाथ न लवे मैं बतूल, बीबी आदिए तू घोड़े ते मनाल भज दिया, और रोवन ले 3 मील तक दौड़ लिया। बच्चे ते आवे औखा वेला, या प्यू गुलेसी या माँ गुलेसी, या फिरा या बहन प्यू दो गई है न माँ दो गई है। उसे घोड़े दे टुरिए जमी गर्दन नाल गाजी दा सारा पल्ले आके दिए, मैंने घोड़े नाल बजाया ने मेरिया थलियां जख्मे, हाय थैया झोंका कमार गई। मौला मजलूम पर इबादत कबूल फरमा। एक दो ऐलानात समात फरमा लें। बस इस्लाह शहादत इमाम अली रज़ा अलैहिस्सलाम 2 जून बरोज़ अतवार बामुकाम दरबार शाह शम्स सरकार मीरपुर तोफिया में एक मजलिस अज़ा हो रही है, जिससे ज़ाकर सैयद इकबाल शाह साहब बजाड़, ज़ाकर ज़ुरियत इमरान शिराजी साहब, ज़ाकर इमरान अब्बास रब्बानी साहब और दीगर उलमा व ज़ाकिरीन खिताब फरमाएंगे। ये और अली होसजा पढ़ दी तुसां कोलो ते इस तो बाद बेल पढ़सी, बेल तो बाद मंजूर शाह वे दानिश बुखारी सारे बैठे रहो ते बड़े इत्मीनान नाल बैठ के बड़ो सुनो, तुसां महसूस करसो इंशाअल्लाह ज़िक्र मोहम्मद वाले मोहम्मद। ये मजलिस अज़ा 2 जून बरोज़ अतवार बामुकाम दरबार शाह शम्स सरकार मीरपुर तोफिया में होगी।
ایک اور مجلس اعزاء یہ 29 رجب حیدری امام بارگاہ ٹیکسلا میں یہ مجلس اعزاء ہوگی، جس سے ذاکر سید مشتاق حسین شاہ صاحب، ذاکر غلام اصغر بلوچ صاحب اور دیگر نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے۔ یہ مجلس اعزاء 29 رجب حیدری امام بارگاہ ٹیکسلا میں ہوگی۔ اب آپ کے سامنے ذاکر علی اوسچہ صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔